الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلی اللہ علیہ وسلم قرۃ عین بک یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین رؤوف الرحیم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ مصطفیٰ کے جانشین اور دلربا صدیق ہیں یہ منقبت ہمارے بڑی پیارے دوست حضرت علامہ مولانا مفتی غلام محی الدین صاحب آف قصور انہوں نے لکھی ہے اور حکم فرمایا کہ یہ جمعے میں پڑھنی ہے. بڑی خوبصورت منقبت ہے
میں صدیق اکبر کا غلام بن کے پڑھوں گا اور آپ غلام بن کے سنیے گا۔ مصطفیٰ کے جانشین اور دل ربا صدیق ہے، مصطفیٰ کے جانشین اور دل ربا صدیق ہے، مصطفیٰ کے جانشین اور دل ربا صدیق ہے، آج تک جو ساتھ ہے وہ با خدا صدیق ہے، خالی گر کو کر دیا سوئی بچھوڑی نہ کہیں، خالی گر کو کر دیا سوئی بچھوڑی نہ کہیں، عشق کی ہر ابتدا ہر انتہا صدیق ہے، اور چار جانب ہیں منافق اور منکر ہے چار سو، بے وفا ہے دنیا بڑی بس وفا صدیق ہے، اور میں غلام مصطفیٰ ہوں اور محی دین بھی ہوں، میں غلام مصطفیٰ ہوں اور محی دین بھی ہوں، اس لیے ہر بزم میں میری صدا صدیق ہے، پھر مل کے میرے نال پڑھ لو، مصطفیٰ کے جانشین اور دل ربا صدیق ہے، آج تک جو ساتھ ہیں وہ با خدا صدیق ہے۔ اللہ رب العزت جل جلالہ وَأَتَمَّ نَوَالُهُ وَعَازَمَ شَانُهُ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم شاہ بنی آدم امام الانبیاء خاتم الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً عقیدتاً نذرانتاً درود و سلام پیش کرن تو بعد آپ دے وسیلہ جلیلہ نال جمیع انبیاء کرام آل رسول اصحاب رسول ازواج رسول اولاد رسول اجداد رسول میرے آقا کریم علیہ السلام دی ہر نسبت بے حد لا تتا درود و سلام ہے۔
افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق خلیفۃ بلا فصل، یار غار یار مزار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ تے ایام جا رہے نے، جگہ جگہ تاجدار صداقت دیاں کانفرنساں تے جلسے تے جمعے تے عنوان تے خطابات آپ دی عظمت بیان کرن دی کوشش کر رہے نے، اور آپ دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کردے نے تے او راز بیان کردے نے جنہ رازاں نے ابو بکر نو صدیق بنایا ہے۔ پچھلے جمعہ میں عرض کیتا سی کہ سب تو پہلا مسلمان بھی صدیق ہے، سب تو پہلا خطیب بھی صدیق ہے، تے سب تو پہلا سچا بھی صدیق ہے۔ یہ تین گلاں میں پچھلے جمعے بیان کیتی سن۔ صدیق اکبر ہوئے جنہیں جدوں بھی اسلام نو لوڑ پئیے، اے خاندان اے گھرانہ او گھرانہ ہے جنہ نے صفِ اول وچ آ کے میرے آقا دی معیت وچ اور غلامی دے اندر آ کے ہر شے قربان کر چھڈی ہے۔ اگر مال دی لوڑ پئی ہے تاں وی دتا ہے، جان دی لوڑ پئی ہے تاں وی پیچھے نہیں ہے، بلکہ میں مولا علی دا ایک فرمان سنا جاواں۔ علی پاک نو پوچھا گیا کہ تسی تے بڑے بہادر ہو، شیر خدا تہاڈا لقب ہے، کیا تساں اپنی زندگی وچ اپنے نالوں بھی بہادر کو بندہ ویکھیا ہے؟ مولا علی پاک فرماندے نے کہ ہاں میں ویکھیا ہے۔ عرض کیتی حضور کیڑا بندہ جیڑا تانوں تواڈے نالوں بھی بہادر لگدا ہے؟ تو حضرت شیر خدا فرمان لگے میں اگر اپنے نالوں بھی بہادر بندہ کوئی دنیا تے ویکھیا ہے نا تے او ابو بکر صدیق ویکھیا ہے۔ عرض کیتی حضور شیر خدا تے تسی ہو، رب دے شیر دا لقب اے تانوں ملیا ہے تے بہادر تسی صدیق اکبر نو پہ دس دے ہو۔ فرماندے نے کہ ایک جنگ دا ویلا سی تے کافرہ نے سرکار نو گھیرا پا لیا، کوئی بھی بندہ اس ٹائم اگے نہ آیا۔ اس وقت جیڑا بندہ سرکار دے سامنے آ کے سرکار دی حفاظت کرن واسطے ساڈے سارے وچوں سب تو پہلے آیا سی، او دا نام ابو بکر صدیق ہے۔ جان دی لوڑ پئی تے جان دی بھی پرواہ نہیں کیتی، مال دی لوڑ پئی تے ہر شے لٹا چھڈی۔ بلکہ میرے آقا کریم علیہ السلام دا فرمان ہے، میرے آقا فرماندے نے کہ جنہ نفع مینو ابو بکر دے مال نے دیتا ہے نا، اتنا نفع مینو کسے دے مال نے نہیں دیتا۔ جنہ نفع ابو بکر دے مال نے دیتا ہے، اتنا نفع میں نو کسے دے مال دی لوڑ پئی سارے مال دیتا، ابو بکر بھی دیتا، عمر فاروق بھی دیتا، عثمان غنی بھی دیتا، مولا علی بھی دیتا، سارے دیتا، لیکن جتنا نفع مصطفیٰ نو ابو بکر دے مال نے دیتا، حضور فرماندے نے اتنا نفع میں نو کسے نہیں دیتا۔ ہن میں تانوں ایک گل دسنا چاہنا وا، او سرکار نو کسے دے مال دی لوڑ ہے سی؟ میرے نبی فرمانے نے کہ میں عائشہ اگر میں چاہواں نا اے پہاڑ سونے دے ہو کہ میرے نال ٹرن، تے جڑا خدا دی خدائی دا بادشاہ ہوئے
انہوں مال دی کو لوڑ ہو سکتی ہے، لیکن مال اسلام واسطے لے کے دسیا ہے کہ لوگوں اے اوسیہ نے جنہاں نے جدو جان دی لوڑ پئی تے اے لوگ سن جڑے 313 تے ٹھٹیاں تلواراں تے لاٹھیاں لے کے بھی میدان وچ نکل آئے سن، اے لوگ نے کہ جدو اسلام نو مال دی لوڑ پئی تے کوئی اپنے گھر دا ادھا سامان لے کے آ رہا ہے، صدیق کون ہے جڑا اپنے گھر دا پورے دا پورا سامان لے کے مصطفیٰ دے قدماں تے قربان پیا کردا۔ اچھا ایک اور عقیدے دی گل کر دے جائیے، سرکار فرمایا اینا نفع مینوں کسے دے مال نہیں دیتا جنہ صدیق دے مال نے دیتا۔ مینوں دسو مولوی والا پوچھیے نا تے کھورو کٹ کٹ مراب بولے کر جن نفع نقصان کا مالک تو بس اللہ۔ مینوں دسو سرکار فرماندے نے پہ کہ مینوں صدیق دے مال نے نفع دیتا ہے تے مولوی آکھے نفع تے نقصان دا مالک صرف اللہ ہے، اینو بوتا مسئلے دا پتہ سی یا حضور نو پتہ سی؟ میرے آقا نو نہیں سی پتا کہ نفع نقصان دا مالک کون ہے، میرے آقا نے دسیا ہے کہ حقیقی مالک اللہ ہے، پر اللہ نے اپنے بندیاں نو او شان عطا فرمائیاں نے، او مقام عطا فرمائے نے، او عظمت عطا فرمائیاں نے کہ او دے بندے بھی مصطفیٰ دے نام تے انج قربان ہوندے نے کہ سرکار انہاں تے بھی راضی ہو جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث بیان کر کے پھر اگے چلنے بڑی مشہور حدیث ہے، تو ساں بڑی بڑی سنی ہے لیکن ہر بندے دے سنان دا انداز اپنا ہوندہ ہے۔ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے یا رسول اللہ جنہیں آسمان دے تارے نے انیاں کسی دیاں نیکیاں ہیں نے، اچھا کو ذرا سبحان اللہ۔ حضور جنہیں آسمان دے تارے انیاں کسی دیاں نیکیاں، فرمایا ہاں ہے نے۔ ہن میں ذرا گل روک کے تانوں پوچھنا وا، آسمان تے تارے ہن تواڈے چ کوئی بندہ ہے گن سکدا ہے؟ کوئی ایسی مشین ایجاد ہوئی ہوئے جڑی تارے گن لے؟ نہیں۔ تے میرے نبی نو اے بھی پتہ ہے کہ آسمان دے تارے کنے نے، میرے نبی نو اے بھی پتہ ہے کہ آسمان دے تارے کنے نے، تو فرمایا ہاں عائشہ اتنیاں نیکیاں ہیں کسے دیا؟ عرض کی تھی سونیا کی دیا؟ فرمایا اینیاں نیکیاں تے میرے عمر دیا نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی نو اے بھی پتہ ہے آسمان دے تارے کنے نے، میرے نبی نو اے بھی پتہ ہے عمر دیا نیکیاں کنیاں نے۔ اوہ نیکی دا تعلق اکھ دے نال بھی ہے، نیکی دا تعلق زبان دے نال بھی ہے، نیکی دا تعلق ہاتھ دے نال بھی ہے، نیکی دا تعلق پیر دے نال بھی ہے، نیکی دا تعلق جسم دے کسی بھی حصے دے نال بھی ہے، نیکی دا تعلق ذہن دے نال بھی ہے، نیکی دا تعلق دل دے نال بھی ہے۔ اور میرے نبی نو پتہ ہے انہیں دل نال نیکی کیڑی کیتی ہے، انہیں زبان نال نیکی کیڑی کیتی ہے، انہیں ہاتھ نال نیکی کیڑی کیتی ہے، انہیں جیڑی جیڑی نیکی جویں جویں کیتی ہے میرا نبی جانتا ہے۔ اور جڑا تیریاں کیتیاں نیکیاں نو جان سکدا ہے اور تیرا پڑھیا درود نہیں جان سکتا۔ اور جڑا تیریاں جڑا نیکیاں جان سکدا ہے تے او تے درود بھی تے جان سکدا ہے، او تے غلاماں دے حال بھی تے جان سکدا ہے نا۔ تے پھر اسی کیوں آیا کہ سونے ماں جاگ دے کاجل والے وہ تو آدھے چہرے والے ماں جاگ دے کاجل والے حامیم دیا کنلا والے مدینے دیا تاجدارا اسی جڑا وے اسی تیرے غلام تیری بارگاہ وچ عرض کرنے تے اے یعنی سوا تیرے نہیں کوئی
سہارا یا مل کے میرے نال باواز بلند پڑھ لو سوا تیرے نہیں کوئی سہارا یا سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ وہ تمہارا میں تمہارا تمہارا یا فرمایا عائشہ اتنی نیکیاں میرے عمر دیاں نے عرض کیتی سونیا میرا تے خیال سی کہ تسی میرے ابا جی دا نام لو گے ابو بکر صدیق دا انہاں دا نام لو گے تے سرکار فرماندے نے عائشہ کی پہ گل کرنی ہے ابو بکر صدیق دی گل پہ کرنی ہے بھائی عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے صدیق دی ایک نیکی ایک پاسے اللہ اکبر کبیر حضرت ابو بکر صدیق او نے جڑے فنا فی الرسول سن یعنی حضور دی ذات وچ انج فنا سن حضور نال اینا پیار کہ کائنات وچ کسے انج پیار نہیں کیتا جویں مصطفیٰ نال ابو بکر نے پیار کیتا مار کھادی جسم چور چورے تو پھر بھی آندے نے میرے سونے دا کی حال ہے ہن میں اس واقعے والا آ رہا ماں فرمایا کہ انیاں نیکیاں ابو عمر دیاں ساریاں زندگی دیاں نیکیاں ایک پاسے ابو بکر دی غار والی نیکی ایک پاسے ہن میں غار والی نیکی والا آن لگا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور نے ہجرت تو 2-3 مہینے پہلے دس چھڑیا سی کہ ابو بکر میں اللہ دا حکم آنے والا ہے تے ان قریب اسی اتھوں ہجرت کر جانا میرے آقا کریم علیہ السلام نے جدو حکم ربی ہویا آپ نے مولا علی پاک نو امانتہ دیتیاں تے فرمایا علی اے امانتہ نہیں تے صبح امانتہ دے کے تے تم ہی واپس مدینے آ گئے میں کتابہ چ پڑھے ہے کہ علی پاک راتاں نو جاگ دے ہوندے سن عبادت کر دے ہوندے سن رکوع و سجود کر دے سن بڑی بڑی لمبی راتاں نو اللہ دی عبادت پہ کر دے سن نفل و نوافل پڑھ دے ہوندے سن اس رات جس رات صدیق حضرت سرکار نے علی پاک نو اپنے بستر تے لٹایا تے فرمایا صبح آ جائیں اس رات علی پاک سو گئے تے یا علی تو انہوں نیند آ گئی سی دشمنہ دا کھیرا ہوئے بار دشمن جان دے دشمن ہوون تے پرا دو کلے رہ جاننا تو پتہ کی آندے نے کہ جے ہون آئی پئی ہے تے پھر کانڈ نال کانڈ لا کے اج لڑا لیکن ایتھے سرکار علی نو چھڑ کے جا رہے نے خود جا رہے نے دسیا ہے وے علی دشمن میرے تے صدیق دے نے تینوں کچھ نہیں آکھنا علی اس رات عبادت کر دیا نہیں گزاری سو کے گزاری تے آکے علی ایڈے خوف دے ماحول وچ تانوں نیند آ گئی سی فرمایا میں ہر روز عبادت کرنا سا پتہ نہیں کیڑے والے موت آ جائے پر اے رات جتنا میں اس رات وچ اطمینان دے نال ستا وا اینا میں کدی نہیں ستا کیونکہ مینوں گارنٹی سی اج رات مینوں موت نہیں آ سکدی میرے آقا نے فرمایا علی تو صبح واپس آنا تو فرمایا اس رات مینوں گارنٹی سی سرکار دی کہ علی نے واپس آنا ہے تے مینوں کچھ بھی ہو جائے اس رات موت نہیں آ سکتی سرکار گئے حضرت ابو بکر صدیق نو آواز دیتی تے صدیق اکبر پہلے ہی تیار بیٹھے
हुजूर फरमाया सिद्दीक तू तो पहले ही तैयार बैठा है। अर्ज की सोने जिस दिन का तुसां फरमाया ना कि मैनू अल्लाह का हुक्म आउण वाला है, मैं उस दिन दा रात सुता नहीं, मैं हर रात ही दरवाजे ते बह के इंतजार करदा हो रे इस रात सरकार आउण ते मैनू एक खदशा सी कि सरकार आउण ते मेरे महबूब नू इंतजार न करना पवे। सरकार आके जिसले आवन मैं फौरन हुजूर दी बारगाह च हाज़र हो जावां। आओ मुसलमान भाइयों तवज्जो फरमाने जाना। सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु वफा दा साथी, गार दा साथी, मज़ार दा साथी हज़रत अबू बकर सिद्दीक़ हुज़ूर दे नाल टुर पे ने। सिद्दीक़ जांदे ने पे, कदी सिद्दीक़ अगे हुंदे ने, कदी पिछे हुंदे ने, कदी सज्जे हुंदे ने, कदी खब्बे हुंदे ने। मेरे आका फरमांदे ने सिद्दीक़ कदी अगे पिया होना है, कदी पिछे पिया होना है, कदी खब्बे ते कभी सज्जे होना है पिया। अर्ज करदे ने सोहणिया मैनू खौफ है किते दुश्मन सज्जे होना आ जाए, मैं सज्जे हो जाना वा। फिर खौफ होंदा है किते दुश्मन खब्बे पास होना आ जाए, मैं खब्बे हो जा। फिर जड़ा है मैनू खौफ आंदा है कि किते दुश्मन पिछों हमला ना कर लवे, मैं पीछे हो जाना वा। फिर ख्याल आंदा है किते दुश्मन अगों हमला ना करे, मैं अगे हो जाना वा। सोहणिया अगर दुश्मन हमला करदा है तो सोहणिया मेरे महबूब नू कुछ ना होवे, पहला हमला मेरे ते होवे, पहला वार मेरे ते होवे, मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम नू कुछ ना होवे। आ मुसलमान भाई तवज्जो फरमांदे जाना। अगे चलदे चलदे अगे आगे पहाड़, काले पहाड़, नुकीले पत्थर वाले पहाड़ ते हजरत अबू बकर सिद्दीक़ आंदे ने सोहणिया बड़ा पथरीला रावे, बड़ा सख्त रावे। सोहणिया माज़ाक दे काजल वाले आ मेरे कंधे ते तशरीफ फरमायो, वो मेरे कंधे ते आ जावो, मैं तानू अपने कंधियां ते सवार कर लवा, मैं तानू अपने कंधियां ते सवार करके जेड़ा वे ले जावा। आ मुसलमाना जरा गौर ते कर, इतना खतरनाक राह, इतना पहाड़ी इलाका ते पहाड़ दे उत्ते चढ़दिया लग पता जांदा है तुहाडे विचों अगर कोई पहाड़ ते चढ़न दा इत्तफाक होया होवे ते तुहानू पता ही होवे जिस वेले बंदा चढ़ाई ते चढ़दा है ते ओदी एनर्जी भी डबल लगदी है, ओदा जोर भी ज्यादा लगदा है, बंदे को कलिया नहीं चढ़िया जांदा। ते हजरत सिद्दीक़ अकबर दी शान तो मैं कुर्बान जावा। हजरत सिद्दीक़ अकबर हुजूर नू कंधियां ते चा के लैके जांदे ने पे। आ मैं अकीदे दी गल करदा जावा। एक ओ वेला सी जिस वेले जदों फतह मक्का ते हुजूर मक्के आए ते हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु नू मेरे नबी ने अपने कंधे ते बिठाया है। इधर जड़ा वे सिद्दीक ने नबी नू कंधे ते चाड़िया वे, उधर नबी ने अली नू कंधे ते चाड़िया है। ओए सुनिया असी जड़ा वे ना खारजियां ना राफजियां, असी मुनकर नहीं, असी ओनू भी मनने आ जिदे कंधियां ते नबी आया है, असी ओनू भी मनने आ जड़ा नबी दे कंधियां ते सवार हो गया है। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम आप जड़ा सिद्दीक दे कंधियां ते तशरीफ फरमाए होए। हजरत अबू बकर सिद्दीक सरकार नू लैके चलदे ने पे। चलदियां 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 कई हज़ार फुट जाके गैरे सोर आ गया वे। गैरे सोर दे विच आके सरकार नू फरमांदे ने सोहणिया माज़ाक दे काजल वाले आ तुसी इत्थे तशरीफ फरमाओ ते मैं जाके जरा गार दी सफाई कर लवां। गार दी सफाई शुरू कर दित्ती। निक्कियां निक्कियां खुड्डां ने, उन्हां खुड्डां दे विच जेड़ा वे अपनी दस्तार अपना इमामे दे कपड़े फाड़ फाड़ के रख दिते ने। एक जगह ते अपनी अड्डी रख छड़ीए। आख्या सोहणिया माज़ाक दे काजल वाले आ जाओ, अंदर आ जाओ। मेरे आका ने फरमाया अबू बकर इत्थे ते एक बंदा भी बड़ा औखा पैंदा है, तू जड़ा वे आप भी अंदर बैठा है ते मैनू भी बुलाना है पिया, मैं किथे आवां। ते सिद्दीक आंदे ने सोहणिया माज़ाक दे काजल वाले आ मेरा जड़ा सानू है इत्थे सिर रखो ते इत्थे तशरीफ फरमायो जावो। अज सिद्दीक अकबर दी ओ ख्वाहिश भी पूरी होने लई है जेड़ी आंदे ने अन नज़रो इला वजह रसूलुल्लाह सल्लल्लाहु तआला
सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने अख मेरी होवे ते चेहरा मैं तेरा होवे, तू बैठा रवे ते मैं वेंदा रवा। अज सिद्दीक दी ओ ख्वाहिश पूरी होने वाली है। हजरत सिद्दीक अकबर जेड़ा है अपने जानू करके बैठे ने, सरकार ने सिद्दीक दी गोद विच सर रखिया है। हुजूर आराम पे फरमाने ने अज सिद्दीक दे पखत जाग गए ने, अज सिद्दीक अकबर गार विच ने, अज होर कोई नहीं, अज सिर्फ सिद्दीक ते हुजूर ने। अज रज रज सिद्दीक नबी दा चेहरा पिया वेंदा है। हुण जदों काफर उत्थे पहुंचे, उन्हें जाके वेख्या बिस्तर ते इत्थे ते हुजूर है ही कोई नहीं, मौला अली ने। उन्हें आख्या की बने साडे कोलों लंघे, सानू पता नहीं लगा। उन्हें आख्या कि पिछा किता जाए, किधर नूं गए? वो एक बाबा बुजुर्ग ते नहीं उन्होंने आखांगा, बुजुर्ग ही आखांगा, आ गया। कहन लगा जी मैं तुहानू दसना वा क्यों किथे गए ने दोवें। उन्हें आख्या तू कौन है? उन्हें आख्या जी मैं शेख नजद, अपनी गल नहीं कर रहे, किताबां च लिखे मैं शेख नजद। उन्हें आख्या फिर? उन्हें आख्या जी मैं खोजियां खोज लाण ला ते मेरे नाल चलो। है सी ओ शैतान ते टुर पे ओदे मगर। ओ जदों नसीब सड़े होण, जदों नसीब सड़े होण, जे मनन ते आन ते शैतान नू मन लैन, ना मनन ते आन ते नबियां ते सुल्तान नू ना मनन। नसीब ही सड़ गए ने ना। हुण जनाब टोर टोर के हुण होवे शैतान ते शैतानियां ना करे, ये किवें हो सकदा है? वो कदी ऐ नू लै जाए, कदी ऐ नू लै जाए, कदी आगे किन्नी कुछ दूर है। उन्हें कहा जी अल्लाह के राह पे चल रहा है, मंजर अभी करीब है थोड़ा, और चले चले। उन्हें बिस्तरा जुला चुकया ते टुरी जान टुरी जान टुरी जान, टुर टुर लत्तां च खलियां पै गईयां। अगे जदों गार दे मुंह ते आ गए ना ते कहन लगे ओ गार दे अंदर ने अल्लाह ने कबूतरी नूं हुक्म दिता, कबूतरीए तू आंडे दे। मकड़ी नूं हुक्म दिता, मकड़ीए जाला तन दे। जाला जेड़ा लगा दिता गया आंडे ओदे विच। उन्हें आख्या इस गार दे अंदर ने। उन्हें आख्या ओए तेरा बेड़ा गरक जाए, ओ तेरा खाना खराब जाए। ओए जे एदे अंदर होवन ते जाला टुटे, आंडे टुटन, आंडे टुटे नहीं, जाला तनिया दा तनिया रह गया वे, इत्थे किवें जा सकदे ने? हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने हुजूर नु, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां विचों अगर किसी ने थल्ले वेख लिया ते इन्हां नु पता लग जाएगा असीं इत्थे हां। ए अगर इन्हां जो किसी ने झुक के थल्ले वेख लिया, फरमाया ए झुकण वाले नहीं, ओए ए जिदे मगर लगे ने ओए ओ नहीं सी झुकिया ते ए किवें झुक सकदे ने? ओ जिस वेले उन्हें वेख्या उन्हें क्या तेरा बेड़ा गरक जाए, ओ तोड़ तोड़ के साड़ियां हड्डियां जड़ियां ने गाल छड़ियां नहीं, खलियां पा छड़ियां नहीं। अल्लाह अकबर कबीरा। हज़रत अबू बकर सिद्दीक ते सरकार उस गार विच ने ते दिल नूं परेशानी हुई ते सिद्दीक फरमाया, हुजूर फरमांदे ने सिद्दीक परेशान ना हो, अल्लाह साडे नाल है। ये गुफ्तगू नूं अल्लाह ने कुरान दा हिस्सा बनाया। देखो ना अल्लाह नूं भी कितना प्यार है सिद्दीक नाल। अल्लाह फरमांदा सानी अस्नैनि इज़ हुमा फिल ओ दो दोवां विचों एक बोले गार विच इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। फरमाया परेशान ना हो, घबरा ना, गम ना कर, अल्लाह साडे नाल है।
اللہ ساڈے نال ہے، اللہ ساڈے نال ہے مسلمان بھائیا۔ اج صدیق جڑے نے، اج صدیق اکبر بھی بیٹھے نے تے حضور بھی نے، اج جڑا چہرہ مصطفیٰ ویکھ رہے آ رہے نے، اج مصطفیٰ دے چہرے دے نظارے پہ ہوندے نے۔ اینا قریب تو اتنا زیادہ کسے نہیں ویکھیا ہوئے گا جنہ اج صدیق دے پاک کھل گئے نے، جنہ اج صدیق اکبر ویکھن لگ پے نے۔ پھر میں حضرت سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ دی گل کرن لگا واں۔ او یارو اج تیرے میرے وچوں کو مدینے شریف جائے تے ساڈا واپس آن نوں دل نہیں کردا۔ اے او دا مقام ہے جڑا مزار نوں ویندا ہے، او جڑا مزار نوں ویکھے او دا واپس آن نوں دل نہیں کردا۔ اے میں گل او دی پیا کرنا واں، میں مزار دی گل نہیں کردا۔ اے جنے یار نوں ویکھیا، جڑا مزار نو ویکھے او دا پھر دل نہیں لگدا، تے جنے یار نو ویکھیا ہوئے تے رج رج ویکھیا ہوئے، رج رج ویکھیا ہوئے تے سلطان باؤ آپ فرماندے نے اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا راجا سارے کو اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا راجا مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے میں کسے ہور پلے کیوں پجاں اس مدنی دا دیدار یا حضرت باؤ ہاتھ چوک کے بولو مینوں لکھ کروڑا جان میریاں لکھ کروڑا مل کے میرے نال پڑھ لے لکھ کروڑا جان۔ اچھا جڑے اس سائڈ تے بیٹھے نے تواڈے صدیق کوئی نہیں؟ قوالی ہوندی سی نا پئی تے قوالی ہونا شروع کیتی اساں مدینے جانا ہے تو قوالاں دا ایک طریقہ ہوندا ہے، تین چار بندے ایک تالی وجا رہا ہوندا ہے، ایک کنگ وجا رہا ہوندا ہے، کوئی سارے پڑھدے ہوندے نے تو ایک پڑھدا کوئی نہیں سی، نیرا سیر لائی جے اساں مدینے جانا تے او نیرا سیری لائی جے۔ او کسے نوں آکھے او تو کیوں نہیں پڑھدا پیا؟ آندا جناب میں چڑھنا ہے، اجنا جانا ہے نہ رولا پایا ہے۔ اے میں کہ جڑے نہیں پڑھدے میرا خیال ہے پھر چڑھن والیاں چوں تے چڑھن والے نہ بنو، نال چلو تے مل کے میرے نال پڑھ لو لکھ کروڑا جان میریاں لکھ کروڑا۔ اجے بھی ہوں سواد نہیں اگر مل کے پڑھ لو لکھ کروڑا جان میریاں لکھ کروڑا جان اس مرشد دا دیدار یا حضرت باؤ میریاں لکھ کروڑا جان
جڑا ایک واری ویکھدا اے قیامت تک او دے ورگا کوئی نہیں، جنہیں ایک واری ویکھیا اے او دے ورگا کوئی نہیں، تے جنہیں چولی پا کے ویکھیا اے بار بار ویکھیا۔ اور جڑا مزار نو ویکھے تے منظار قبری واجبت لہو شفاعتی، اور جنہیں میرے مزار نو ایک واری ویکھے آئے او دے تے میری شفاعت واجب ہو گئی ہے، اور جنہیں مزار نو ویکھے آوے او تے جنتی ہے، جنہیں یار نو ویکھے اللہ اکبر کبیرہ۔ صدیق اکبر دے حضور غار وچ ایک سپ آ گیا، کئی صدیاں تو بیٹھا سپ تے انتظار وچ بیٹھا ہے، تے میاں دا فرماندے نے آسے آسے اوے میں عمر گزاری تے جلے خار ہزاراں، اوے پالی باغ نویکھن دیندا، اوے آیاں جدوں بہاراں، اوے پالی باغ نویکھن دیندا، اوے آیاں جدوں بہاراں، سپ آ گیا انہیں ایک کھڑ دو کھڑ تین کھڑ، جس لئے سارے دونوں جڑا ہے مایوسی ہوئی ہے، ایک کو کھڑ آئی ہے جتے آ کے انہوں اڈی نرم نرم لگی ہے، انہیں آکے صدیق اڈی ہٹا، میں بڑیاں آسا لے کے بیٹھا ہوں، میں بڑیاں جڑا وے امیدہ لا کے بیٹھا ہوں، بھکھاں برداشت کیتیاں نے تے جڑا وے ایکو کام واسطے کے سونا مدینے علیہ آ جائے، اے سپ نے آکے دل یار دا نظرانہ لے یار دے کولائے۔ میں محبت دی گالی شروع کرنے لگا تے محبت نال سنو تے بڑا لطف آئے گا۔ اے دل یار دا نظرانہ لے یار تے کولائے، ہن سونے دی مرضی ہے گل لائے یا ٹھکرائے، میرا یار دا تکنا ہے اس راتوں نہ ہٹنا ہے، راہ وچ اڈی کانگے او آوے یا نہ آوے۔ سپ آ گیا نے کہا صدیق اڈی اٹا، عزیت نماز پڑھ دے ہوئی ہے، اتو کرلی ڈگ جائے، دوڑا لگ جاندیاں نے، نماز دی بھی پرواہ کوئی نہیں، فٹا فٹ اپنے کپڑے چاڑنے پچھڑنے، او کرلی آ گئی۔ آئے صدیق تیرا عشق کیسا ہے، سپ نے جس ویلے ٹنگ مارن دی کوشش کیتی ہے، سپ نے آکھیا صدیق اڈی ہٹا لے، اوے اسی نکی جی شے ویکھ کے ڈر جانے ہاں، صدیق سپ ویکھ کے اڈی ہٹائی نہیں دبائی ہے، اڈی ہٹائی نہیں دبائی ہے۔ انہیں آکھیا صدیق میرے وچ زہر ہے، انہیں آکھیا زہر تیرے کولے، شفا والا میری جولی وچ،
انہیں کہا صدیق ڈنگ نہ کھا یار نو جگا اگر میں ہور آسان کر لیا تو عقل بھی آ گئی تو عشق بھی آ گیا عقل آنی ہے صدیق ڈنگ نہ کھا درد ہوے گی یار نو جگا ڈنگ تو بچ ڈنگ نہ کھا یار نو جگا تو عشق اندر صدیق اڈی نہ ہٹا ڈنگ تے ڈنگ کھا یار نو سوات رب نو منا صدیق اڈی ہٹا لے فرمائے نہیں ہو سکتا انہیں کہا صدیق میں زہر علاوہ زہر چڑھ جائے گا انہیں کہا زہرہ دی فکر کوئی نہیں تو اپنا زہر جڑائے اپنے زہر ازما لے میں اپنے یار دی شفاء ازما لے لاوا جدوں نے ویکھیا کہ صدیق اڈی نہیں ہٹاندا انہیں ڈنگ مارے آئے پیر فیض الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن جے حضور تک پہنچنا ہے پہلے صدیق دے قدم چومنے پین گے جے حضور تک پہنچنا تے پہلے صدیق دے قدم چومن گے پہلے بارگاہ صدیقی آئیں گا تے مصطفیٰ تک جائیں گا ڈنگ دے ڈنگ ماریا صدیق دیاں اکھاں جو آنسو آ گئے میرے آقا بیدار ہوئے فرمایا صدیق روئے کیوں وہ عرض کر دینے سونیا ایک کالا ناگے او ٹس دائے پیا کالا ناگ کالا ناگ کالا ناگ اوے پتہ لگا صدیق نو کالا ڈسن والا جدا دل بھی کالا ہوئے اندروں بھی کالا باروں بھی کالا دل بھی کالا ایمان بھی کالا او صدیق دا حیا نہیں کرے گا جدا دل بھی روشن ہوئے چہرہ بھی روشن ہوئے عقیدہ بھی روشن ہوئے او صدیق دیا عظمتاں بیان کردہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا صدیق پھر کی ہو گیا ہے تو میرے نبی نے لواب دان لگایا صدیق اکبر دی اڈی تے لایا صدیق اکبر دی اڈی تے لایا لواب دان او لواب دان جڑا کوڑے کھوانچ جائے تے مٹھائے ہو جاندہ ہے او لواب دان جڑا ہانڈی وچ جائے آٹے وچ جائے تے کئی صحابہ کھانا کھا لین روٹیاں پک دیاں رہون کھانا کھا لین پھر بھی نہ کھانا مکے نہ روٹی مکے او لواب دہن جڑا مولا علی دیاں اکھاں تے لگے تے اکھاں بھی روشن ہو جاندیاں نے او لواب دہن جدوں صدیق دی اڈی تے لایا ہے حضرت صدیق اکبر فرماندے نے مینوں پتہ ہی نہیں کہ ڈنگ کدوں لگا تے درد کتھے گئی ہے اور جس لے لواب دہن لگا تے صدیق فرماندے نے میری اڈی بھی ٹھیک ہو گئی ہے میرا پیر بھی ٹھیک ہو گیا ہے میرا درد بھی دور ہو گیا ہے اللہ اکبر کبیرہ وقت ختم ہو گیا انشاءاللہ اگلے جمعے حضرت صدیق اکبر دی افضلیت پہلا نمبر صدیق اکبر دا وہ بیان کیتا جائے گا افضلیت صدیق اکبر مولا علی کی نظر اور آپ دا وصال بیان کیتا جائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین